نفرت کریں دے ہیں، وہ تو گانا بجاون والے سازاں کو اتنی نفرت کریں دے ہیں جو ایک ایسا قید خانہ امام کو ملا. پوچھا گیا امام موسیٰ کاظم علیہ السلام کو، مولا سب تو زیادہ تو کو تکلیف کیرے قید خانے چھوئیے؟ امام نے فرمایا اندے جی گرمی زیادہ ہا، اندے جی تنگی زیادہ ہا، سیخاں نال سیخاں ملی ہوئیاں ہیں. 8ویں امام دے بابے نے فرمائے میں حجت خدا کو سب تو زیادہ تکلیف اس قید خانے دے وچ آئیے جیڑے قید خانے چ میں امام قید ہم تے میرے کنا تک نا فرمانی خدا دیاں آوازاں آندیاں رہیاں. مولا کیری شے دیاں آوازاں؟ مولا فرماوے نا بین باجا ڈھول بجاون والے لوگ ان قید خانے دے نال راندے ہیں، وہ اپنی ریہرسل کرن ہا ہیں تے انہاں دی آوازاں میں امام تک پہنچن ہا. انہاں آوازاں نے میں 7ویں امام کو بڑا تڑپایا ہے. تے اساں لوگاں نے آج کل دے دیو کہ انہاں ہستیاں دی ولادت با شہادت دے روزاں دے وچ اساں امام بارگاہاں دے وچ ہیں مساجد دے وچ اور اپنے گھراں دے وچ ایک بلندتر صلوات صلی علی محمد وآل محمد کیا ہے؟ دیکھو بھئی مولا دی ولادت روزے انسان کو روزہ رکھنا چاہیے، نمازاں زیادہ پڑھنی چاہیے ہیں، صدقات و خیرات کرنی چاہیے، انسان کو موڈی غسل کرنا چاہیے، اچھا لباس پاونا چاہیے ہے، ماں پیو کی خدمت کرنی چاہیے، اپنی اولاد دے نال بہ کے کھانا کھا کے انہاں کو دسنا جو تیرے اج امام دی ولادت با شہادت دا اصل یہ چیزاں ہیں. لیکن اساں لوگاں نے انہاں ہستی دیاں ولادتاں دے وچ بھی جمرہ مارنا شروع کر دتیاں، تاڑیاں مارنا شروع کر دتیاں ہیں، نچنا تے ٹپنا شروع کر دتے بجائے انہاں ہستیاں کو اساں خوش کروں ہاں بلکہ اون خوشی دے بھی اساں انہاں ہستیاں کو ناراض کرن دی کوشش کیتی. اور یاد رکھے بھی علماء چاہے مومنین ان آئمہ خدا علیہ السلام دی بارگاہ سب تو زیادہ بد نصیب انسان او ہے ظلم ہوندہ راوے، دین پامال ہوندہ راوے، جانن دے باوجود او خاموش راوے. اللہ دے ہاں اتو بڑا بدبخت انسان کوئی نہیں. جاہل اتنا بدبخت نہیں جتنا عالم اور او مومن جڑا جان دے کہ یہ دین دے نال مذاق ہو رہی ہے، دین دے نال ایک سازش ہو رہی ہے اور وہ اس سازش تے خاموش ہے، اس دین دی پامالی تے خاموش ہے. برادران ایمانی دیکھ 5 سال دی عمر ہے معصوم ہے قوم دی، ذرا اپنی نسلوں کو پڑھا، انہاں کو توجہ دے کہ انہاں دی والدہ گرامی کیسی ہیں، اپنی اولاداں دے وچ یہ جذبہ ہونا چاہیے نا تاکہ انسان کو علم ہوئے. لیکن غور طلب بات یہ ہے کہ ایک دور دراز علاقے دا قافلہ اپنے 7ویں امام کو ملن دی خاطر چاند مسائل ون کری پوچھوں ایڈو غرضہ دی خاطر مدینہ تشریف گھن آیا. لیکن یہ مدینہ تشریف گھن آیا پتہ کی تو نے اگا نہ تو 7واں امام موجود ہے اور نہ انہاں دا بیٹا امام رضا علیہ السلام موجود ہے. تیرا میرا آقا خود اور اپنے بیٹے رضا علیہ السلام کو نہ لا کے کہیں سفر تے گئے ہوئے ہیں. لیکن او شیعہ او محب او فقط نام لیوا نہیں، انہاں کو دین دے مسائل دا بڑا شوق ہے، بڑا پیار ہے. انہاں نے کچھ مسئلے لکھے کہیں کاغذ دے، اس وقت چمڑے تھے، او مولا دے گھر بے چھڑوں نے جدا آقا آسی اے سارے سوال نامے پیش کرائے تاکہ کہیں ذریعے اسا کہیں کو بھیجے سو ہیں تاکہ اے انہاں دی تحریر مولا لکھ سن سکو پتہ لگ ویسی دین دا مسئلہ این ہے تاکہ آئندہ کوتاہی نہ ہوئے. لیکن غور کرنا 5 سال دا سن ہے جناب معصومہ فاطمہ کمدہ بلندر صلوات صلی علی محمد وآل محمد. روزانہ اپنی والدہ کو لوں جناب
ہاں نجمہ خاتون کو درس گن دیا، بابے موسیٰ کاظم کو درس گن دیے، قرآن دا، اخلاق دا، فقہ دا، ہیں اور منطق و فلسفے دا۔ کہیں ویلے بی بی کو اپنا بھرا امام رضا علیہ السلام درس دے دیوے نظر آندن، ہیں 5 سال دی عمر دے وچ بی بی نے این دین اسلام دے حلال و حرام کو سمجھا، ہیں وہ جڑے آئے ہوئے ہیں رات ریے بی بی نے وہ پرچہ اٹھایا، انہاں ساریاں دا جواب تحریر فرمایا، جلے صبح سویرے انہاں تیاری کی تھی تاکہ مدینے کو چھوڑوں، اپنے سفر دی طرح بلا ونیوں گھران دو، لیکن وہ جلے دروازے دی اجازت گھنانا ہے کہ امام موسیٰ کاظم علیہ السلام کو سلام دی وے، تب بی بی نے اپنی ایک خادمہ دے ذریعے وہ سوال نامہ جڑے واپس دیتا، وہ لوگ حیران ہو گئے، امام بھی موجود کوئی نہیں لیکن انہوں نے جواب کاغذ سے بڑے خوش ہوئے کہ آمن دا ایک مقصد تا پورا ہو گیا، امام دی زیارت نہ ہوئی مگر مسائل تو آگائی ہو گئی، لیکن ایک قافلہ جاری ہے، رستے دے وچ امام علیہ السلام نال انہاں دی ملاقات ہو گئی۔ یعنی امام علیہ السلام نال ملاقات ہوئی، امام علیہ السلام نے پوچھا مولا تمہاری زیارت بھی نصیب ہوئی، مدینے گیا سے ایویں تمہارے گھر ایک تحریر نامہ اصل لکھ کے بھیجا تھا کہ سوالاں دے جواب تسا آسو تو لکھ سو، لیکن تمہارے گھروں او میں ساکوں جوابات بھی مل گئے۔ امام علیہ السلام مسکرا پے دیکھ کے فرمایا اے خوش نصیب اللہ دے بندو، او دکھاؤ تا صحیح جو تحریر لکھی ہوئی کیا ہے۔ امام علیہ السلام نے خدا شاہد ہے جلے ڈٹھا اپنی بیٹی دا علم شکری سے اندازی کی تو انہیں ڈاکٹر صاحب تیرا امام مسکرا کے رہی اپنے شیعہ دے سامنے فخر کر رہی ہے، کیا فداہا و ابوہا، او میری بیٹی فاطمہ تیرا بابا اللہ دی حجت تیرے تے قربان ہوئے، فداہا او میری بیٹی تیرا بابا اوے وقت رہبر آقا مولا امام تیرے تے قربان ہوئے، ابو آؤ جڑا تیرا بابا ہے غور کرنا امام جیندے تے قربان ہون دا ایڈا وڈا فخر کر رہی ہے، جڑا دین اللہ دا سکھے اور لوگاں تک پہنچاوے۔ قبلہ محترم اتنی بڑی عالمہ 28 سال دی عمر جیلے بی بی قوم مقدس پہنچی ہے نا، ڈھیر سارے علماء کٹھے ہوئے، پہلا سوال کیتا نے امام موسیٰ کاظم دی دھیے ساڈا دل چاند ہے جدا نیشہ پور رچ تیرا بھرا رضا یہاں لوگاں اوندے کو نہیں پوچھے ہیں کوئی حدیث سنا، دیکھ کے فرمائے نے تو سائیوے سارے اپنے بابے علی دے علم دے وارث، کیا معصومہ کوئی اپنے نانے بابے دی حدیث سنے نہیں؟ اللہ گواہ ہے، مورخین نے خطب جی میں لکھے جمعہ دا خطبہ بی بی نے فرمایا تواتر نہ، تو جی میں امام رضا علیہ السلام نے فرمایا میں اپنے باب موسیٰ کاظم کو سنا، میرے بابے نے اپنے باب امام جعفر صادق اور آخر تک رسول اعظم ایویں بی بی نے دو سنتاں دے نال پہلے آبادہ نہ چاہیس وقت دیکھ کری بی بی جگہ تے پہنچیے کہ اے جڑی میں روایت بیان کر رہی ہاں ایک بیان کرنا علی دی دھی جناب ام کلثوم ہے تے ہوں اپنی ماں زہرا کو لئی میں سنا ہے کیا دیکھ کے بی بی فرما رہی ہے جناب سیدہ زہرا سلام اللہ علیہا گھر دے وچ باوینا ارشاد فرماوینا جڑا میرا بابا محمد المصطفیٰ معراج تے گئے اون جگہ تے اللہ نے آسمانہ دی سیر کرائی جنت دے وچ محلہ دیکھ کے فرمائے نے سفید موتیاں دا بنا ہویا لیکن ان دے دروازے عام نین در یقوت سرخ یقوتاں دے بنے ہوئے ہیں میرا بابا کے فرمیندہ انہاں تے پردے لگے ہوئے ہیں انہاں پردیاں دے تحریر میں اپنی نگاہ کو بلند کی تھا پڑھا بی بی بیادی حکوم دے لوگوں لکھو اتنے بڑے خوش نصیب ہو میں اس گھرانے دی مستورہ جیڑا جنت دے دروازیاں تے پردے لگے ہوئے ہیں انہاں تے لکھا ہویا شیعت علی انہم الفائزون فرمائے نے او ساری محبت رکھنا لے
آ کے رہی ساڈے جد امجد رسول خدا فرماوے ہاں جیلے میں پہنچا دیکھ سفید موتیاں دا محلہ اندے دروازے سرخ یقوت دے ہیں پردیاں تے لکھا ہویا ہاں جو علی دے شیعہ کامیاب ہے یا علی یہ کوئی نہیں لکھا ہویا وہ جتنے بیمار ہو تمہاری شیعہ دی خاطر خدا شاید وقت بی پہنچی بلکہ انہاں دروازے آتے اس انداز دے نہ لکھا ہویا ہاں مثل شیعت علی بلکہ فرمایا جلے دوجے دروازے دے میں پردے دی پشت رٹھے پیغمبر پہ فرمیندن اندے تے اے لکھا ہویا ہاں اللہ دی بھری کائنات دے وچ کوئی کیا مقابلہ کر سکتا ہے جیندہ پیر امیر المومنین ہوئے فرمائنے کوئی بندہ علی مولا دے شیعہ دی مثل ہوئی وقت نہیں برادران ایمانی جمعے دا خطبہ رت دیکھ کے فرمایا غور طلبات ہے میں کو بڑی ودن مسرت ہوئی ہے یہ روایت پڑھ کے رہی وقت بی دیکھ کے طاہرہ نے فرمایا پیغمبر اعظم ہی کو ہور محل دی طرح ودن لیکن او کیسا محلہ او ہائی سرخ محل اندے دروازے ہیں ثابت انہاں دے اتے بھی ایک پردہ لگا ہویا ہاں لیکن اندے تے ایک تحریر ہے اللہ رب العزت نے علی دے شیعہ کو علی دے پیروکار کو حسنین کریمین دے منن آلے کو اے عزت اور افتخار بخشے معاشر دے دی ہر بندہ جلے قبر جو نکل سی او برہنہ نظر آسی علی دے شیعہ لباس جو نظر آسی غور کرنا اللہ شاہد ہے اتنی بڑی معصوم کم بیان کر رہی ہے دیکھ کے فرما رہی ہیں کم دے لوگوں جس دا امام علی ہے جس دا رہبر میرا دادا امیر المومنین ہے اللہ عزت عطا فرمیسی اے افتخار عطا فرمیسی اے عظمت عطا فرمیسی ہر قبر جو نکلنا نالا ننگا نظر آسی علی دے منن آلا لباس جو نظر آسی دیکھ تیری کتنی عزت ہے میں تی ہولے ہولے پوچھ گنا وہ اتنی جو تے کو اللہ نے عزت عطا فرمائی بات دیکھ تیری ذمہ داری کتنی اے برادران ایمانی خدا را یہ تیرے تے واجب ہے کوئی ادا کرے یا نہ کرے مگر تو زکاة دیون دا اپنے آپ کو پابند بڑھا ہیں خمس دا نصاب رکھ اپنے بچیاں کو قرآن دی تعلیم دے اور اپنے آپ کو اے عادی بنا صبح سویرے گھر دے وچ مصلی گھت کے نماز پڑھ تاکہ رہی تیری چھوٹیاں اولاداں ہیں اپنی ماں کو سوال کرن جو بابا کیا کر رہی ہے تاکری ماں اے جواب دے وے میرا بیٹا ایندہ امام علی اے نماز پڑھ رہی ہے تاکہ ان دے بعد قرآن دی تلاوت کرے اگر چھوٹے بچن تاکہ شوہر کو چاہیے انہاں بچیاں کو خود لازا چاہ کے باوے ہیں انہاں کو قرآن سناوے تاکہ رہی وہ ضعیفہ وہ گھر والی وہ نماز بھی پڑھے اور قرآن دی تلاوت بھی کرے اما بعد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد